اللہ تا قرآن آتا ہے والذین تدعون من دونہ، اللہ تو علاوہ جنہاں نو صد مرے دیو ما یملکون من کتمیر، او کتمیر دے بھی مالک کوئی نہیں، او ذرہ جڑا روشندان وچوں روشنی دے ذریعے آندا ہے تیرے ہاتھ تے بھی نہیں آ سکدا، انہوں ڈھونڈن واسطے مائکرو مشیناں لوڑیاں پوندیاں۔ اللہ تھا جنہاں دے کولوں پتر منگڑ گیا کھلا ہے او اوتھے مالک کوئی نہیں۔ دوسرا معنی کھجور تے جڑا سفید رنگ دا پردہ ہوندا ہے اونوں بھی کتمیر آکھیا ہوندا ہے، اللہ دا او پردے دے بھی مالک کوئی نہیں ہو۔ تیسری تفسیر جڑا کھجور دے اوتے ایک اوتے نشان نقطے دا لگا ہوندا ہے اونوں بھی کتمیر آکھیا ہوندا ہے، اللہ دا او تا نقطے دے بھی مالک کوئی نہیں، او تا پردے دے بھی مالک کوئی نہیں۔ اللہ میں مالک سمجھتے تے کوئی نہیں گیا، میں سفارشی سمجھ کے گیا، میں مالک تے نہیں سمجھیا، میں وسیلہ سمجھیا ہے۔ اگے اللہ فرماندا ان تدعوہم لا یسمعوا دعاءکم، اگر تم ان کو پکارو تو وہ تمہاری پکار کتھے لکھے ہویا ہے بولو ہون پتہ لگ سی 14 نو منے نہ کہ کوئی نہیں منے دا، 11ویں نو منے نہ کہ کوئی نہیں منے دا۔ او اللہ دے قرآن نو من اہل بیت بھی منی وئی سن، صحابہ بھی منی وئی سن، اولیاء دا مشن بھی منی وئی سی، اکابرین دی دعوت بھی منی وئی سی۔ ساری کائنات دا مرکز ہدایت دا قرآن ہے، ساری کائنات دے علم دا نچوڑ قرآن ہے، سارے پیغمبر دی دعوت دا خلاصہ قرآن ہے، نبی دا مشن قرآن ہے، صحابہ دا ایمان قرآن ہے، اولیاء دی عقیدت دا مقام قرآن ہے، جنت دا آخری راستے دا راستہ بتاون والا قرآن ہے۔ اللہ فرماتا ان تدعوہم لا یسمعوا دعاءکم، اگر تم ان کو پکارو تو وہ تمہاری پکار بولو قرآن آتا ہے نہیں سنتے تے میں آنکھاں سنتے ہیں، تو میرے تے ایمان رکھے قرآن تے۔ تقوی دے 3 درجے ہیں، عبادت دا مقصد تقوی تے تقوی دے 3 درجے ہیں۔ پہلا درجہ ہے شرک تو بچ، دوسرا درجہ ہے جرائم تے کبائر بڑے بڑے گناہ تو، سود تو بچ، حرام خوری تو بچ، کہندا حق کھاون تو بچ، زنا کولو بچ، بہتان تے غیبت کولو بچ، تے تیسرا درجہ ہے ان اللہ دے دین وچ غرق ہون کہ قیامت ال دے تو آویں تو بغیر حساب کتاب تو جنت جاویں۔ الحمدللہ۔